تو رل کے تھے میرے نال پڑھو آ گیا سونا کملی چپ مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے آ گیا آ گیا آ گیا سونا کملی چپ مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے کہ نیویاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے جڑا اس تو اچھا بولے انہوں نے دیر نیند ہی نہ ہوئے جب تک محمد عربی تے درود نہ پڑھ لیا کرے جڑا اس تو اچھا بولے رمضان شریف ہے مسجد نبی چے اعتکاف کر کے آئے ماشاءاللہ ہن کا میں تھے رکھیا جائے اللہ نے رجا فرمایا ایوہ اللہ سکت جاءکم برہان من ربکم وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اللہ نے ارشاد فرمایا میرا یار میری دلیل بن کے آ گیا آج عرض کی دیا اللہ کملی والا دلیل کہ میں بن گیا فرمایا میرا دعوی لیسا کمثلہ شیء اللہ فرماتا میرے برگی شاہ کوئی نہیں عرض کی دیا اللہ تیرے دلیل کی ہے فرمایا دلیل بن کے کملی والا آ گیا آج عرض کی دیا اللہ کملی والا دلیل کی میں بن گیا فرمایا آؤ آکے میرا یار بیخ لو میرا مہیوے کے من نہ پہ جائے گا مصطفیٰ برگا کوئی نہیں خدا برگا کون ہو سکتا ہے فرمایا میرا دعوی لیسا کمثلہ شیء میرا دعوی لا الہ الا اللہ فرمایا میرے جیا معبود کوئی نہیں عرض کی دیا اللہ لوگاں پتھران دے خدا بنا لے لوگاں چاند سورج ستارے انہوں معبود بنا لے آؤ لوگاں نے فرشتے انہوں خدا دیاں بیٹیاں کہہ کے معبود بنا لے آؤ لوگاں فرعون نمرود برگی انہوں اپنے جیا انسانہ نو پوج لے آؤ لوگاں نے اپنے برگی انسانہ دی عبادت کر لے عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی بے کے دسیے تیرے ورگا کوئی نہیں فرمایا لا تدرکو الابصار فرمایا منو کوئی آنکھ ویکھ نہیں سکتی عرض کی دیا اللہ کی میں پتہ لگے تیرے جیا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا دیکھی انہوں جایا جائے منی منو جایا جائے اللہ نے پھر اپنا یار بنا کے بھیجیا اللہ فرمائے کملی والے نہ منو بکھنا سامنے تینوں کر دیواں گا پھر کارج لواں گے ظلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا ٹور اپنی رکھ دیواں گا سونیا مکدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا بچ جلبہ اپنا رکھ دیواں صورت تینوں دے دیواں گا تے بچ جلوہ اپنا رکھ دیواں گا فرماتے نو انج دی دلیل بنا کے بھیجاں گا لوگ ویخ دے تینوں رہن گے تے من دے منو رہن گے پھر دنیا ویخ دی مصطفیٰ نو رہی تے من دی خدا نو رہی ایڈا ہی سونا بنا کے بھیج دیتا کہ ظہوری مرحوم نے نا ایدہ ترجمہ آسان کر کے کیتا پنجابی دے اندر پڑھا بھائی تسی بولے نہیں تے میں پڑھ دینا سی تھوڑی ہور کوشش کرو چاہ سبحان اللہ پورا سال جڑا نمازی مسجد دے چاہوے انہوں سبحان اللہ دی آواز استقبال کرے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دے اجدہ بنا کے بھیجیا حسینہ جمیلہ دمو موڑ چھڑے حسینہ جمیلہ دمو موڑ دیتا اللہ نے رشاہ فرمایا خلق الانسان
پروردگار ارشاد فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ اللہ نے اپنے یار نو آسان تقویم بنا کے بھیجیا اللہ نے ایڈا سونا بنا کے بھیجیا حسینہ جمیلہ دمو موڑ دیتا حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا کاریگر کو چنگی چیز بنا لوے نا تے انہوں دکان دے اندر نہیں رکھے دا باہر لٹکا دیں دے کہ آن جان والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے انہیں بھی جدو یار بنایا نا بنا کے ایڈا ہی سونا بنا چھڑے اپنی قدرت دے آنے چا رکھ کے آپ ہی ویکھے نا تے انہوں بھی کہنا پہ گیا بنائے تے میں بھی بڑے نے پر تیری قسم ہے تیرے جا دوجہ میں بھی کوئی نہیں بنایا جدائی بنا کے بھیج دیتا کہ آپ ہی بنا کے قسمہ چکی جاندہ ہے تے کہندہ وَالدُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا کدے کہندہ میں نو تیرے چڑھ دے دن ورگے مکھ دی قسم کدے کہندہ میں نو تیری کالی رات ورگیاں ظلفان دی قسم شاعر اپنے محبوب دی ظلف دی تعریف کرے نا تے شاعر تشبیح دین چ بڑے ماہر ہوندے نے ہے نا شاعر کہندہ میرے محبوب دی اکھ انج جویں چشم آہو جویں ہرن دی اکھ گردن انج جویں سراہی اپنے محبوب دے ابروں نے کہندہ انج جویں تلوار یا چانے شاعر تشبیح دین چ ماہر ہوندے نا ظلف دی تعریف کرن تے کہندے میرے ماہی دی میرے محبوب دی ظلف انج جویں کالی گھٹا اللہ فرما تو ہنو اپنے محبوباں دی ظلفاں کالی گھٹا ورگیاں لگ دی ہیں فرمایا مینوں میرے یار دی ظلف کالی رات ورگی لگ دی ہے فرمایا میرے یار دی ظلف کالی رات ورگی چہڑا چڑھ دے دن ورگا وَالدُّحَا وَاللَّيْلِ اِذَا سَجَا آپ ہی بنایا تے آپ ہی قسمہ اللہ فرماتا میں نو قسم تیرے مکھ دی میں نو قسم تیری ظلف دی گرامی قدر حضرات ماں پتر دی قسم چک دی تے ماں نو پوچھی نا کیوں تے ماں کہندی ہور کی دی چکا میں نو ادنا پیارا ہی کوئی نہیں تے عرض کی تھی تو کیوں اللہ فرماتا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں جی دی قسم چکا میں بھی یار دی قسم چک کے دسنا چاہنا میں نو ادنا لو پیارا ہی کوئی ایڈا پیارا بنایا ہی کوئی نہیں گرامی قدر ایڈا ہی سونا بنا دیتا ویکھن والے پھر ویکھ دے مصطفیٰ نے تے من دے خدا نے ایڈا سونا بنایا جو کہ آج ربیع الاول شریف دی آمد ہے نا تھوڑے دن تک اسی استقبال ربیع الاول شریف دے حوالے نال آج میں تو انہوں آدھسنا کو کیویں آیا تے کیڑی شانہ لے کے آیا بس میلاد بیان کرنا انج لوگ کہندے نے کتھے لکھے ہیں کیوں منا دے اے جھڑیاں اے کمکمے اے گلیاں کیوں سجان دیں اے نی لائٹنگ کیوں کر دیں اے بنیرے کیوں سجان دیں اے جھنڈے کیوں لگان دیں اے پیپلز پارٹی دا جھنڈا بنیرے تے لگا ہوئے نا تے ہر گزرن والے نو پتہ لگتا ہے جڑے گھر والے نا اے پیپلز پارٹی دے نے جھنڈا لگا ہوئے نا پی ٹی آئی دا تے ہر بندے نو پتہ ہوندہ اے گھر والا پی ٹی آئی دا اے سارا گھری پی ٹی آئی والے آندہ ہے نون لیگ دا جھنڈا بنیرے تے لگا ہوئے تے پتہ لگ جاندہ اے بندہ نون لیگ دا ہے ربیع الاول شریف دا چاند چڑھے نا تے بنیرے تے میلاد دا جھنڈا لگاویں پتہ لگے بندہ میلاد والا ہے جھنڈا لگایا جے بیج لگایا جے پتہ لگے نبی پاک دے میلاد والا ہے نبی دے میلاد والا ہے خوشی او مناندہ ہے جدے گھر خوشی آوے پرسو نامی دا پیپر ہوئے نا تے او پرسو رزلٹ آئے میں نو گھر والے دا سے جڑا ہمسایاں دا بچہ نا جی او پاس ہو گئے تے مبارک دے ہو نامی پڑھ میں گیا ماکھیا جی مبارک ہوئے انہاں کہا جی خیر مبارک مٹھائی کھاؤ جی بڑے خوش ہوئے او میں نو کسے دسیا کہ جڑا ادھر والا گھر ہے نا انہاں دا بچہ بھی نامی پڑھ دا ماکھیا انہوں بھی مبارک دے آلی او دے وال گئے تھے ماکھیا جی مبارک ہوئی انہاں کہا جی کیوں ماکھیا تو بچہ بھی نامی پڑھ دا سی او پاس ہو انہاں کہا جی سانو مبارک نہ دیو ساڑا فیل ہو گیا میں نو گل سمجھ آوے کہ خوشی او مناندہ جدے بیڑے خوشی آوے کوئی نانا مناوے لڑنا نہیں کیونکہ انہوں کی لگے وہ دے بیڑے آئی نہیں تو تے منا تیرے بیڑے تے مصطفیٰ آئے نے نا
تیرے تے ویڑے آئے نا تم منا کے دسو میں وہاں جدے ویڑے خوشی آئی مینوں نبی دے آمد دی خوشی میں کیوں نہ مناواں اسی دنیا نو دسنا ہے اسی جنڈے لگا کے ہی دسنے آ گیا سونا کملی چمب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی چمب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے تے نیویاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے بھئی نیویاں دا پرانا اے ساڈا نبی اسی کیوں نہ منائیے آ گیا سونا کملی دی چوب مار کے پھر کہیے جی یہ تسی کہو تے پھر میں بھی کہہ لینا وہ ہاتھ کھڑا کرے جنہیں میرنا نبی دی لال کے نات پڑھنی ہے بھائی اے دیکھو کنے ہاتھ نہیں کھڑا کیتا او دا پھڑ کے کرو تو رال کے تھے میرے نال پڑھو آ گیا سونا کملی کی چوب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی دی چوب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے کہ نیویاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے بھئی نیویاں دا پرانا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے اللہ نے اپنے یار نے جدی دلیل بنا کے بھیجا جیڑا ویخ دینا بس ایک دن ابو جال دا پتر اکرمہ مکہ دی گلی چو او سامنے وارے تھے ادھر نبی پاک جا رہے سرکار نگاہ جھکا کے چل دے سن آج تھے سجدہ کری دے نا اتھے کر کے نگاہ جھکا کے ٹوریا کرو صرف اسلام نے بیٹی نو نہیں آکھیا کہ بیٹی نہیں اپنے چہرے پردہ رکھ اسلام نے پتر نو بھی آکھیا تمہیں نگاہ نیویاں رکھ اے حیادار ہون دی نشانی ہے جڑا نگاہ نیویاں کر کے رکھے چہرہ اٹھا کے چل پتہ چلے کوئی خاندان نہیں تے نگاہ نیویاں رکھ پتہ لگے حیا والا ہے چہرہ اٹھا کے چل تے نگاہ جھکا کے چل اما عائشہ فرما دیا نبی پاک جو اتنی غیرت حیا سے کہ اتنی غیرت کسی کماری بچی چ بھی نہیں ہوندی کوئی دور ہوندہ سی آج تے نہیں مگر کوئی دور ہوندہ سی جدو کماری بچی دی غیرت حیا بڑی مشہور سی اتے موبائل نے بڑے غرق کر دیتے نا اما عائشہ فرما دیا کماری بچی نہ بھی زیادہ حیا سی نبی پاک نبی پاک نگاہ جھکا کے چل رہے ادھر ابو جال آ رہا اچانک میرے نبی دی نگاہ اٹھی تے ادھر ابو جال دے پتر دی بھی نگاہ اٹھی تے جدو اکھیاں ہویاں نا چار تے کیڑا رنگ دے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں تے جیبہ الفاظ دیگر کماں تے ادھے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں اکھ ویچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا سو ٹکڑے کونین دے والی دی نگاہ جدو پئی نا ابو جال دے پتر اکرمہ دے چہرے دے نوجوانو ابو جال دے پتر دے دل دی دنیا بدل گئی نالے گلیاں جا دوڑ دا نالے کہندہ رستہ دے دیو لوگ
کہتے نہیں کرما کی ہویا کہن لگایا پا جاندی وری کہہ گیا سی پترا کدرے محمد نظر تھلے نہ آ جائیں پر آج میرے تے محمد ہی نگاہ پہ گئی نوجوانوں دوڑ دا اپنے بت خانے آیا کہ بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے آج میرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے کملی والے دا نام سن کے بت زمین تے ڈگیا بت دے دو ٹکڑے ہو گئے نالے آباد آئی تینوں کون بچاوے ہن تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے اپنے بت خانے جو نکلے آؤ جدر نو نبی دی نگاہ کی تھی جاوے جدر نو نبی دی نگاہ کی تھی جاوے ادھر رحمتاں دی کٹا کی تھی جاوے ادھر رحمتاں دی کٹا کی تھی جاوے ابو جہل دا پتر کرما ٹریا دریاؤ دے کنارے آیا تے مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا نہ تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا وچ چھلانگ ماری دریاؤ دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ ماری دریاؤ دیاں لہراں نے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ ماری دریاؤ دیاں لہراں چکے باہر سٹیا دریا بلوے کے کہنے لگاؤ مینوں ماردا کیوں نہیں لہراں چی آباد آئی تینوں کون مارے تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے تے جنہ تے محمد ہی نگاہ پہ جائے او تے مرد ہی نہیں قبراں چ وی جوندے ہی رہندے مرد نگاہ زندہ باد زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک آمین آمین او کوئی مرد ہے او جنہ تے نگاہ محمد عربی دی پہ جائے اے بابا خادم رضوی دے نوکر جڑے بیٹھے انہوں نے پوچھو او کوئی مرد ہے او کوئی مرد ہے جنہ تے نگاہ محمد دی پہ جائے بھئی انہوں دیا قبران تے بھی دیوے والدے 1000 سال گزر گئے داتا علی حجویری وہ کوئی مرد ہے بولے نہیں سبحان اللہ اے پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار فجر دی نماز پڑھ کے نہ تے آپ گولڑے دے ریلوے سٹیشن تے نہ تسبیح پڑھ دے جائے نالے سیر مارننگ واک پہ کر دے تاری ساری انگریز نہ بندوق پکڑ کے شکار کرن نکلیا انہیں تسبیح ویکھی پہلی بات تے تسبیح پکڑ کے کہندہ ہے ایک ہی ہے آپ دی بندوق والی اشارہ کر کے فرماتے ہیں ایک ہی ہے انگریز کہندہ میرا ہتھیار ہے آپ تسبیح وکھا کے کہندہ ہیں اے میرا ہتھیار ہے انگریز بڑی حیرت نہ کہندہ ادنا کی کر دیو اے بچوں نے چپ کرو یار ادنا کی کر دیو آپ بندوق والے اشارہ کر کے فرماتے ہیں تسی ادنا کی کر دیو انگریز کہنے لگا بابا تینوں میں کر کے بکھائی دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی گولی جا کے پرندے دے سینے چ لگی پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈے کے مر گیا انگریز کہنے لگا بابا جی میں اے دے نال اے کرنا ہوا آپ تسبیح پڑھ دے مر پردہ پرندے دیکھو آلے گئے پرندے نو تسبیح لگائی اڑ کے جا کے درخت بہ گیا فرمایا میں اے دے نال اے کرنا پتہ لگیا جنہ تے نگاہ محمد ہی پہ جائے نا وہ مردے نہیں وہ قبرہ چ بھی جوندے تو ٹھوکر مار کے مردے زندہ کری جانا جنہ تے نگاہ محمد دے پہ جائے وہ نہیں مردے حضرت حضرت خواجہ بائی عزیز بستامی رحمت اللہ علیہ ساڑھے نقش بندیاں دے پیشوا آپ دے مرید نے رات نو خواب وچ ویکھیا کہ میں خدا دا عرش سر تے چک کے لے جا رہا عرش
اکھ کھلی تے خیال ہے سویرے پیروں کل جاواں گے تے خواب دی تعبیر پوچھ کے آواں گے. او جدو خواب دی تعبیر پوچھن حضور خواجہ خواجگاں حضرت بابا با یزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ چاہیا نا تے ادھر خواجہ با یزید بستامی دا جنازہ پہ جاوے. او چیخا مار کے روے تے جا کے نا تے حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ دے جنازے نو کندہ دیتا تے نالے کندہ دے تے نالے رو کے آکھے میں تے خواب دی تعبیر پوچھن آیا سا تے تسی ٹر پے ہو. تے خواجہ با یزید بستامی کفن چو چہرہ کٹ کے فرما دے خواب دی تعبیر پوچھن آیا تے سمجھ نہیں آئی راتی عرش چک کے پیا پھردا سا ہن مرشد دا جنازہ چک کے پھردا آئی تعبیر ہے. وہ کوئی مرد نہیں جنہ تے نگاہ محمد دی پہ جے فرمایا آئی تیرے خواب دی تعبیر ہے کہ مرشد دا جنازہ چک کے لے جا رہے ہیں. گرامی قدر حضرات جنہ تے نگاہ ایسا بنا کے بھیجا نا یارنو سناواں گال ہجرت رات تے مکیوں ٹر پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی دو میں یار جدو ٹرے نا اچانک رستے چ نبی پاک نو بھوک لگی تے حضور نے فرما ابو بکر یار کو جو کھامن لے ہے عرض کی تھی یا رسول اللہ کھجوراں بھی مک گئیاں ستو بھی مک گئے تے پانی بھی مک گئے تے او جو ککھاں دی کلی نظر آ رہی تے یا رسول اللہ اجازت ہوئے تے کچھ کھامن لے کے آواں فرما چل دو میں یار کٹھے چل لے. دروازہ کھڑکایا مائی باہر آئی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرما دے مائی جی اسی مدینہ دے مسافران کعبے دے حاجیاں تے کچھ کھامن نو مل جائے. جنہ مدینہ بیکھے انہوں نے پتہ ہے جنہ نہیں بیکھے رب سارے دے نصیبت کرے پوچھو کسے کولو کہ مدینے والے دی کیسی مہمان نوازی. جدو رمضان شریف افطاری دا ویلا ہوندا نا لکھاں لوگ ایک ویرے بہ کے مسجد نبی چ جدو افطاری کردے ہوندے نا تے میرے جے فقیر اوتھے کھلو کے ویکھ کے آئی سوچ دے نے واہ مدینے والے ہو تسی 1500 سال بعد نبی دے پرونے نال اینا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنا کوئی پیار کیتا ہوئے گا. کسے مہمان نوازی پوچھنی تے ایک مدینے والیوں کو لو ویکھے تے پوچھے نکے نکے بچے گلیاں چ ہاتھ جوڑ جوڑ کے کہندے نے اج بھی اے میرے پرونے بن جاؤ آجو میرے پرونے بن جاؤ آپ میرے کو افطاری کر لو لنگر دے دے ہاتھ جوڑ جوڑ کے لنگر لے لو جی. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم قریب کھڑے تے صدیق اکبر فرماتے نے مائی جی کو جو کھاون نو مل جائے. مائی نے ایک باری سیدنا صدیق اکبر وال ایک باری حضور وال تے ایک باری آسمان وال ویکھیا تے اتھرواں دی لڑی تے مائی رو کے آسمان وال ویکھ کے کہندی کدے ایڈا غریب نہ بنا دو ایڈے سونے پرونے کدے خالی نہ کر دے دی. تے مائی ہاتھ جوڑ کے کہندی میں بڑی ماڑی تے غریب ہاں گھر کھامن لی کچھ نہیں تے معافی کرے آجے. حضرت صدیق اکبر فرماتے نے مائی جی روو نا تو اسی ٹر جانے ہاں. نبی پاک فرماتے نے یار جانا کیوں عرض کہتی یا رسول اللہ مائی کہندی میں بڑی غریب تے ماڑی ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں. نبی پاک فرماتے نے مائی کہندی گھر کھامن لی کچھ نہیں پر او مائی دے بیڑے چ میں نے ایک بکری نظر آ رہی ہے. حضور نے انہا فرماتے مائی ڈائریکٹ نبی پاک نہ گلی پہ گئی کہہ لگی جی اے بکری دودھ نہیں دین دی اے بڑی بڑھیری ہوگی اٹھ نہیں جی سک دیئے تھے میرا خامد بکری چارن گیا اجڑ لے کے گیا تھے اٹھ سک دیئے نال جان دی اے اٹھ دی نہیں اے تے چر دی نہیں اے دی دودھ دین دی نہیں. نبی پاک مسکرا کے فرما دے مائی جی بکری تو دودھ نہیں دین دی پر جے تسی اجازت دے ہو تے اسی دودھ چو لئیے. اینا میرے آقا نے فرمایا نا تے مائی لبا چکن دی اوکھے ابھی دودھ نہیں دین دی پھر کہندے نے چولی مائی نالے ککھاں دی کلی دے دروازے چو ہٹے تے نالے لبا چ پئی آکھے چوئی جاندی جے تے چوڑو. انہا کہہ کہ مائی ککھاں دی کلی دے دروازے چو ہٹی نا تے نبی پاک دروازے چو کھلو گے. پنوال والے رنگ کے او بکری اپنے گوڑے اندے سر رکھ کے بیٹھی تے اور قدم دی بیٹھی پر جدو بکری سانس تے سانس تے ہوا تے نبوت دی خوشبو گئی نا تے بکری سر چکے کندی کدرے او اتنی آ گیا او جدیاں 1,24,000 نبی اڈی کہیں کر دے گئے. بکری نے گاہ اٹھا کے جدو حضور دے چہرہ انور وال ویکھیا نا ہن رنگ کیسا ہے تحری صاحب کے بکری حضور وال تے حضور بکری وال بکری حضور وال تے حضور بکری وال ویکھ رہے ویکھ دیا نا میرے نبی نے بکری نو اے انج کر کے نا انج اشارہ کر
تسی یاد ہے نا بکری جدو بول دیئے تے میں کر دیئے ہے نا میرے نبی بکری نے اشارہ کیتا تے بکری حضور والوے کے کہہ دی جی میں فرمایا ہاں تو دوسرا اشارہ کیتا تے بکری کہہ دی وے سونے میں فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا بکری کہنے لگی وے کملی والے میں فرمایا ہاں تو رو کے کہنے لگی جدو جوان سدو دے دی رہی سارے پوچھ دے رہنے اج وڈیری ہو گیا پوچھ دائی کوئی نہیں اس واسطے کہنیا کتھے تو کتھے میں کہ رو کے کہنے لگی میں کو جی میرا دل برسونا تے میں کیویں اسنو بھاوا او بیڑے میرے او بڑے دانا ہی کئی لکھ وسیلے بھاوا فکر ہمیشہ رسی باہو کتے رو دی نہ مر جان لگی میں کو جیتے میرا دل برس ہونا میرے نبی انج کر کے بکریوں نے اشارہ کیتا نا تے او بکری جڑی کدے اٹھے نہیں آج اٹھ کے دوڑ پئی انج پنوال والے میں نے سچی دسو کڈے بختاں والے ہو جانور او جڑے میرے نبی نو پہچان گئے تے کڈے بدبخت ہو جانور ہو جڑے میرے نبی نو اجے بھی نہیں پہچانے ہیں او کڈے بختاں والے جانور جڑے میرے نبی نو پہچان گئے گل سناواں تھکے تے نہیں ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے چلو ہن ہاتھ چک کے بولو میں کچھ نہیں کہندا جڑا نہیں چکدا نال دا بیلی سہارا کرو دا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میں نے بیلی نے آکھیا بھائی جاننے کہ بھائی ختم نبوت دی گفتگو نال میں نہ کراں تے میرا تے گزارا ہی نہیں ہوندا بھائی میرے نبی جنگ خیبر تو واپس آ رہے تھے راہ میرے نبی نے گدا ملیا کھوتا حضور نے ویکھے تے او گدا گلاں کرن لگ پیا تے گدا نبی کریم علیہ السلام نو کہندا ہے یا رسول اللہ میں جڑے گدے دی نسل ہی چوانا اس نسل جو اسی 70 گدے پیدا ہوئے تے ہر گدے تے کسی نہ کسی نبی نے سواری کی تھی تے گدا بول کے میرے نبی نو کہندا یا رسول اللہ اس نسل چو میں آخری ہاں تے نبیاں چو تسی آخری ہو پتہ لگیا کہ کھوتے تے گدے نو پتہ سی میرا نبی آخری ہے او کڈا کھوتا ہے او جنہوں اجے بھی نہیں پتا میرا نبی آخری ہے اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد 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 میرے نبی نے انہوں فرمایا تیرا نام کی ہے گدہ بول کے کہنا میرا نام ہے یزید بن شہاب فرمایا تیرا نام نہ بدل دئیے جی بدل دیو حضور نے فرمایا آج تو بات تیرا نام ہے یعفور کی نام یعفور انہوں لے کے میرے نبی دیتے بیٹھ کے سواری کر کے مدینے لے آئے اے یعفور گدہ ساری زندگی پھر میرے نبی کو رہے نبی پاک دیتے سواری فرما دینے اس نبی دی آجزی ویخ گدے تے سواری کر دے جڑا چاہوے تے براق تے بیٹھ جاندہ ہے
پر گدے تے سواری کر کے، کیونکہ حضرت عیسیٰ علیہ السلام گدے تے سواری کر دے سن تے انہاں دی عاجزی سی نا، تے کوئی یہ نہ عیسائی سانو میں نہ ماردا، ساڈے نبی نے گدے تے سواری کیتی، عاجزی وکھائی، میرے نبی گدے تے سواری کرنی، پر ایڈا سیانا حضور نے انہوں فرمانا یا پھور، انہیں دوڑ کے آنا، حضور نے فرمانا جا جا میرے ابو بکر نو بلا کے لیا، آج جاتے میرے سلمان فارسی نو بلا کے لیا، جا میرے ابو ہریرہ نو، انہیں جا کے نا صحابی دے دروازے نو ٹکرا مارنیا، صحابی رسول نے باہر ہونا تے یافور نو ویکھ کے سمجھ جانا نبی پاک دا ڈاکیا آیا ہے، سرکار بلاندے نے آ جانا، یہ اوہی گدا ہے جدو نبی پاک دا وصال ہویا 3 دن اے مدینہ دیاں گلیاں چ روندا پھردا تے حضور نو ڈھونڈدا سی، سرکار نظری نہ آئے تے انہیں مدینہ دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان ہی قربان کر دیتی۔ ختم نبوت دا مسئلہ ہو جڑا جانوراں نو بھی سمجھ آ گیا۔ میں تو ختم نبوت دا سارا عقیدہ ایک ہی جملے چ سنا جاواں تاکہ تہاڈی آسانی وقت بھی بچ جائے۔ یاد رکھو بنوال دے مسلمانوں، جیڑا کملی والے نو نبی نہ منے او بھی مسلمان نہیں، تے جیڑا کملی والے نو آخری نبی نہ منے او بھی مسلمان نہیں۔ مسلمان ہون واسطے جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے، مسلمان ہومن واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے۔ آئی عقیدہ ختم نبوت ہے، ختم نبوت ہے، آج ہر مسجد ہر محفل چنارے لگ دے، ضرورت بھی وقت دی، سنیا دا عقیدہ بھی ہے۔ 1956 عیسوی دی ختم نبوت دی تحریک، راول پنڈی دا بازار، جلوس سنیا دا جا رہا، تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے لگ رہے، وقت تک گورنر جنرل محمد خان انہیں اعلان کر دیتا تے حکم دے دیتا کہ نہ سنیا تے گولی چلا دیو، گولی چل گئی، نوجوان شہید ہو رہے، راول پنڈی تے بازار تے گلیاں خون دے نہ لتھڑ گئیاں، گرامی قدر حضرات کچھ شہید ہو گئے، کچھ گرفتار ہو گئے، او جڑے گرفتار ہو گئے تھانے گئے، انہاں گرفتار سنیا دے اندر ایک نکاح جیا 10 سال دا بچہ ہے، او بچہ تھانے چ بھی نعرے لگاندا ہے، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے لگا رہے آؤ، تھانے دار قریب آکے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے، او بچیا مرغا بن جا، بچے نے کان پکڑ لے مرغا بن گیا، تے تھانے دار کہنے لگا بچیا 10 تینوں کنیاں جتیاں مارا، بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا، دنیا قیامت نو کھا سکنا ہے۔ آج عقیدہ ختم نبوت بچے دی سمجھ آ گیا۔ قادیانی لانتی ظالم انہوں نبی بنا کے لائے جڑا اکھوں کانا، رنگ دا کالا، منہ دا کھوجا، تے جن پاڑو نہ تھا، منہ نہ متھا، تے جن پاڑو نہ تھا، کہندے نے نبی میں نو سچی دسو ایڈے سونے دے بعد رب نو ایڈے کھوجے دی لوڑ کیڑی سی؟ اکھوں کانا، رنگ دا کالا، سیالکوٹ پٹواری دا امتحان دینا آیا تے فیل ہو گیا۔ اچھا جڑا پٹواری نہیں بن سکتا وہ نبی بن سکتا ہے؟ اوقات پٹواری بنن دی نہیں تے دعوے نبوت دے۔ یاد رکھو صرف نبی دے نا دے نعرے مارنے تے عشق رسول دے دعوے کرنے تے نبی دے عشق والے نہ پیار کرنا اے عشق نہیں، نبی دے دشمن اللہ دشمنی رکھنا اب عشق رسول ہے۔ یار دا یار یار ہوندا ہے، یار دا یار تے یار دا دشمن دشمن ہوندا ہے، آ عشق ہے۔ صرف یار دے یار نو یار نہیں کہنا، یار دے دشمن نو دشمن بھی سمجھیے، پھر عشق مکمل ہوتا ہے۔ تواڈے چپراڑ دی سڑک تو ایک بتی والا ٹرک گزرے نا تے ساڈی سیالکوٹ دی ٹریفک پولیس دا چلان کر دیندی، تے جتھے ایک بتی والا ٹرک نہیں چل سکدا اتھے ایک اکھ والا نبی کیویں چل سکدا ہے؟ اکھوں ہی کانا، انج ہے تے اکھوں کانا تے رنگ دا کھوجا تے کالا۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کدے چند دا ٹکڑا بھی ہوندا سا محمد دی جُتی دی نوک تو وار کے سٹ دینا سی۔
ساڑھے لاہور دینا ایک بہت بڑے مناظر گزرے نے، امام المناظرین حضرت مولانا محمد عمر اچھروی رحمت اللہ علیہ۔ آپ دا ایک مرزعین المناظرہ ہو گیا تھے، آپ نے قرآن تے حدیث دے بڑے دلائل دیتے، او من نہیں نا بابا جی پھر پنجابی بھی سن، بابا جی ہو گئے پنجابی شروع، آپ نے فرمایا لانتیا آ جڑا تیرا جھوٹا نبی ہے اے اکھوں کانا ہے، تے اللہ قرآن چ فرماندا ہے آ جڑا کانا ہے اے کافر ہے۔ او علماء بھی حیران تے عوام بھی حیران تے مرزئی بھی حیران تے مناظر بھی انہاں دا حیران، انہوں نے آکھا جی قرآن چ کتھے لکھیا کانا کافر ہے؟ وہ کہنے لگا مولوی جی جے تسی قرآن چ ثابت کر دیو کانا کافر ہے تے میں تواڈے نبی دا کلمہ پڑھ لواں گا۔ آپ نے پھنسا لیا، فرمایا چل پھر تیاری کر۔ قرآن جڑے علماء بزرگ نے جنہاں چھوڑیا انہوں نے پتہ کہ مولانا عمر اچھروی رحمت اللہ علیہ قرآن پاک بڑا سونا پڑھ دے سن۔ آپ نے سارے مجمع نے تیار کر لیا، فرمایا لو بھائی میں قرآن پڑھ لگا کہ کانا کافر ہے۔ سارے بڑے متوجہ ہو کہ قرآن دی کیڑی آیت پڑھن لگے جی آنکھو سبحان اللہ تے میں انہاں دے انداز چ پڑھا جن جو انہاں نے پڑھیا سی۔ آپ فرماتے ہیں اللہ فرماتا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ او جڑا عربی دا لفظ ہے کانا سی نا، آپ نے انہوں پنجابی دا کانا بنا لیا۔ فرماتے ہیں اللہ فرماتا ہے وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ فرمایا آوے اللہ قرآن جے کہندہ کانا ہے ہی کافر۔ عرض کرن دا مقصد ہے کہ ہووے کانا کو جا کالا تے ریساں کرے میرے نبی دیاں۔ یہ پتر دا نام سی فضل احمد، وہ لوگاں نو کہندا ہوندا سی میرے ابے دا کلمہ نہ پڑھو جھوٹا ہے۔ اچھا پتر او دا کہ نہیں لگدا، تھی او دے آنکھیں نہیں لگدی، بیوی او دے آنکھیں نہیں لگدی، تے ریساں او دیاں کردا جدے چن بھی آنکھیں لگدا ہے تے سورج بھی آنکھیں لگدا ہے، ریساں میرے نبی دیاں لانتی کردے۔ نوجوانو ختم نبوت دے پہرے دار بن جو، پہرے دار بن جو، میرے نبی دی عزت ہر لمحہ پہرے دار بن جو۔ میں تے اکثر کہنا ہونا کہ پہرے دار رسول اللہ دا، میں پہرے دار رسول اللہ دا، تے دیندہ پھردا ہوکا بن جاتا بے فرمان نبی دا، او اللہ دیالو کا نبی پاک دی عزت دے پیارے دار بن جائے۔ تو گرامی قدر حضرات جانورانو بھی سمجھ آگیا نبوت دی شان تے عظمت۔ میرے نبی بکری نو اشارہ کیتا، او جڑی کدے اٹھی نہیں سی نا، انہیں اٹھ کے میرے نبی دے قدمہ دا بوسہ ہی لیا۔ سرکار نے انج کر کے یداللہ والا ہاتھ بکری دی کھیری تے پھیریا، تے صدیق اکبر فرماتے نے میں دیکھیا کہ بکری دی تھنا تے او دی کھیری دے اندر اتنا دودھ بھر گیا، کدیاں پچھلیاں لتاں بھی کھل گئیاں، یعنی اتنا زیادہ دودھ بھر گیا۔ صدیق اکبر فرماتے نے مائی جی ذرا برتن لے آیا جے۔ او مائی نالے اپنی ککھاں دی کلی چ برتن لین جاوے تے نالے لبج پئی آکھے ابھی یہ دودھ نہیں دینی، پھر پانڈا پہ مانگ دیں دے بھی لیا تے کنوں کو دے گی۔ مائی نا ایک پلیٹ ایک تھالی کٹوری لے کے آئی، حضور نے کٹوری رکھ کے نا تھالی تے بکری دا دودھ دھویا، تھالی بھر گئی۔ حضرت صدیق اکبر فرما دے مائی جی برتن ہور لے آیا جی، ہن مائی ڈول لے کے آئی، او بھی بھر گیا۔ مائی دیگچی لے کے آئی، او بھی بھر گئی۔ مائی لے آئی جاوے تے حضور بھری جا رہے، مائی لے آوی جاوے تے حضور بھری جا رہے۔ مائی جیوں اندر گئی باہر نہ آوے، حضرت صدیق اکبر آواز دے کے کہتے ہیں مائی جی یہ پانڈا لے آؤ نا، تے مائی دی اندروں آواز دے کتھوں لے آواں، میرے پانڈے ہی موک گئے۔ جب مائی دے برتن مک گئے تے بکری چو دودھ نہ مکھے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے آپ دودھ پیتا، مائی نو پلایا، صدیق اکبر نو پلایا، برتن سارے بھرے تے مدینے والا مدینے وال ٹر پیا تے مائی نا ککھاں دی کلی دے باہر کھلو کے شام تک میرے نبی دی ٹوری ویکھدی رہ گئی۔ قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے، چال کے جدرو ٹردا جاوے چاندنی کردا جاوے۔ اس مائی دا نام کتب سیرت حضرت ام معبد رضی اللہ تعالی عنہ لکھی ہے۔
اس مائی دا خامد ابو معبد جدو شام نو اونٹ چار کے تے بکریاں چار کے آیا نا انہوں کلی چ عجیب جیا نور نظری آیا تے قریب ہو کے تے بیوی نو پوچھا دا کوئی آیا سی تے مائی جڑی صبح دی بڑی حیران ہے کہہ لگی ہاں غیب الغیب دے دیسو آیا ایک کالیاں زلفاں والا دو گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا خامد بیوی دے قریب ہو کے کہندا کیویں دا سی جڑا مائی جواب دیتا نا تاری صاحب بھائی رحمت صاحب تے او بھائی شاہد لبا صاحب مائی جڑا جواب میرے بل ویکھو مائی جڑا جواب دیتا نا یقین کرو ساڈی محفل دا نچوڑے خامد کہندا کیویں دا سی تے مائی بول کے کہندی او دے ورگا کوئی ہووے تے دساں ایویں دا سی تے بس آپ ہی اپنے ورگا آپ ہی اپنے ورگا گل میں ویکھن دی ٹوری سی جڑے انہوں ویکھ لیندے نے کہندی او آپ ہی اپنے ورگا ہے آپ ہی اپنے ورگا ہے پڑھا بھائی کیویں اچھا ہاتھ کھڑے کرو جنہاں میرے نال رل کے پڑھنا بھائی ویکھو کنے نہیں کھڑا کیتا ایتھے ہی رکھو خیر ہے کوئی نہیں گا چلو نیچے کر لو میں پتہ کیوں ہاتھ کھڑے کیتے او مائی آئی سی ایک مصر منڈی وچ تے کہندی سی میں یوسف خریدن آئی ہاں تے آکھیا لے کے کی آئی تے کہندی 12 سے سوتا دیاں اٹیاں کٹیاں میں ساریاں لے آئیاں تے منڈا بول کے کہہ لگا کدے یوسف ہی اٹیاں تے وکے تے کہندی مینوں پتہ یوسف اٹی تے نہیں وکدا پر جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بننی جتھے خزانے والے دا نام ہونا وچ اٹیاں والے دا نام ہی تے آوے گا میں اس تو ہاتھ کھڑے کرائے نے رل کے نبی دی نات پڑھیے جدو قیامت نو حسان بن ثابت ورگے نات خانہ دا نام آنا ہے ویچ کدرے اٹیاں والے دا نام آئی جا پڑھیے رل کے نات میں پڑھا لگا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے جدو میں کھنا سرور انبیاء تیری جڑا سنی ماں دا پتر ہے ہاتھ چکے نارا مار کے آکھے کیا بات ہے سرور انبیاء تیری کنو لگ دا بولے تیری پھر بولے آجا تیری سارے مل کے میرے نال پڑھیے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کہہ لگی او بس آپ ہی اپنے ورگے خامد قریب ہو کے کہندہ کچھ تے دس کیویں دسی کہنے لگی بس کی دساں آ پھر میں تینوں دساں کیویں دسی مائی نے کول بٹھا لیا ہن مائی میرے نبی دا حسن اپنے شوہر نو سناون لگی مولانا غلام رسول عالم پوری دے لفظاں چاکا تے مائی کہن لگی او دے دند موتیاں دیاں نہ لڑیاں او دے راواں وچ حوراں نہ کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیو مائی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا اس نجے بیکھ لندی
کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی تے سرو ننگیو آؤندی وچ مدینے جتھے وس دے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جاوین والا کہنے لگا ایڈا سونا سبحان اللہ شوہر اپنے بیوی نو پوچھدا ایڈا سونا تی تے سونے دا نام کی سی تے مائی نا بی بی اماں ہاتھ مار کے کہنے لگی ہاں ہائے چیتا ہی نہیں رہا مائی ڈر گئی کہ میرے خامد نے جھڑکا مارنی ہے نا کیوں نہیں پوچھا تے مائی کہنے لگی کولو ہی نام رکھ لیا حضور دا کہنے لگی آج ساڑھے گھر مبارک آیا سی یا اللہ جڑا اچھا بولے ہو دے گھر بھی آ جاوے کون آیا سی پھر بولے آجے کون ہے مبارک دا مانی برکت والا کہے انہیں برکت ویکھی سی نا کہنے لگی ساڑھے گھر مبارک آیا سی اے شوہر بیوی نو کہنے لگا لا پھر آج تو بعد میں بکریاں چارن کوئی نہیں جانا میں بھی مبارک ویکھنے کدے گزرے تے میں گھر دے نیڑے نیڑے رہاں گا میں نو بلا لیں جو مبارک آیا نوجوانو شام نو بکریاں چار کے قریب قریب تو آنا تے بیوی نو پہلا سوالے کرنا آج مبارک آیا سی بی بی کہنا نہیں آیا کھانا رکھنا تے کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھاوا گے پہلے مبارک دی کو گل نہیں سنا مائی نے روز اوہی گل سنا دی نہیں او دے کل ہے ہی ہو انہاں دے گھر لنگر بعد وچ کھادا جاندا ہے محمد دے آمدیاں تے میلادیاں گلاں پہلے کیتیاں جاندیاں ویلا گزردا جا رہا سیرت نگار فرماتے نے ایک دن ام معبد اپنے بچے نو انگلی نہ لگا کے پنڈ دی دکان تے سودا لین گئی سودا نہ ملیا ٹوری تے مدینے دی منڈی آ گئی سودا پیا خریدیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہندا ماں او بے کون پیا جاندا ہے حضرت صدیق اکبر پہ گزر دے مائی کہندی یہ کون ہے تے بچہ کہندا اے اس دن مبارک نہ لایا سی اے اس دن مبارک دے نال آیا سی مائی دوڑ کے آگے کہنے لگی میں مبارک کتھے حضرت صدیق اکبر فرمان لگے مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے کہنے لگی او جڑا تیرے نالے آیا آپ ٹر گیا ہے میری کھلی جو چانن نہیں مقدہ فرمایا آجا تیرا مبارک ملا کے لے آما مائی نبی کریم دی بارگاہ چ لے آئے سارا دن مائی نبی پاک دی دین کر دی رہی جدو شام ہوئی کلمہ پڑھ کے گھرے آ گئی او دا خامد بکریاں چاور کی آیا انہوں آج کھلی جو پہلے دیانے والا نور نظر آیا کہ کہن لگا لگتا مبارک ہی آیا سی کہن لگی مبارک نہیں آیا ہو آج میں گئی سا کہن لگا میں نو کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر نہ گھر بے خیاں پوپا بے خیاں جدو دل کرے گا جاؤں کے ملے آماں گے ساڑھا مبارک ہی ہوئی ہے جنہوں جگ محمد کہندہ ہوئے نوجوانوں پتہ لگ گیا جنہاں نے دین کی تھی وہ بھی دیوانے نے جنہاں نہیں کی تھی وہ بھی دیوانے صحیح بنا کے بیج دیتا جڑا بیکھے وہ بھی دیوانہ تے جڑا نہ بیکھے فرما برہان من ربکو تینو دلیل بنا کے بھیجے دنیا بیخ دی تینو ربے گی تے من دی بنو ربے لو جی ہن پائی رحمت نے کان چ پتہ کیا کہ میں تے چلیا سا اما آمینہ دے بیڑے پر وہ کہندے نے سانو حضرت دائی قلبی والا واقعہ 2 منٹ جو سنا دیو سچی دسو 2 منٹ جو سنایا جاندا ہے اے سیانے نے نہ انہوں نے پتا کہ ٹائم وال لگ جانا ہے تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے خورے لنگر ہے کہ نہیں کنیا حضرات ضروری اعلان سنیے 8 دیکھا او ہونے بولو سبحان اللہ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جوگا ہو جانا ہے
تے جدی امی نے دس کے بھیجا تینوں میں پالیا ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے تے جڑا اس تو اچھا بولے انہوں اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہاں اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے لو بھائی حضرت دائی عقل بھی اے واقعہ بھی ملا دے پہلے گل نبی پاک نا ایک دن عمرہ کرن مکے آئے مدینہ واپس ٹرے نا ایک چھوٹی جی بچی آ کے میرے نبی نو جفا مار لے تے کہندی یا رسول اللہ میں نو مدینہ نال لے جو میرا مکے کوئی نہیں نبی پاک نے غور کیتا تے بچی کو بیگانی نہیں میرے نبی دے چچا جان حضرت امیر حمزہ سرکار دی چھوٹی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک بچی نو سینے لا کے بڑی دیر چاچے دیاں یاداں چرون دے رہے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھلو گیا عرض کی تھی یا رسول اللہ میں پالاں گا تو آڑے چاچے دی بیٹی ہے تو میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دیو میں پالاں گا میرے بھی چاچے دی بیٹی ہے تے دو رشتے نے ایک تے میرے چاچا دی بیٹی ہے دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ ہے امیر حمزہ بچپن تو میرے یار سا تے ایک کو گھر چکٹھے پلے سا تے مواقعات جو تسا انہوں نے میرا بھائی بھی بنایا تے اے میری بتیجی لگ دی اے بچی منو دے دو نبی پاک نے جعفر تیار نو دے کے فرمایا تسی پالو کیونکہ ماں تو بعد خالہ دا سب تو زیادہ حق ہوتا ہے پنوال والے میں دسنا چاہنا رج کے ملاد مناؤ او دینوں تے ملاد ضرور منانا چاہیے کیوں میرا نبی نہیں نہ آیا تے بچی پیدا ہوندی تے کاری صاحب کوئی اٹھ کے کہندا ہے منو دے دے نو میں ماراں گا کوئی کہندا ہے میں ماراں گا کوئی کہندا ہے میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں تو آیا تے کوئی کہندا ہے میں پالاں گا کوئی کہندا ہے میں پالاں گا کوئی کہندا ہے نا دھیاں دی شان رکھ لی میرے نبی عزت رکھ لی بیٹیاں دی میرے نبی وہ دین و ملاد مناؤنا چاہیے نا پھر جنہوں لگتا کہ میری لاج ہی مصطفیٰ نے رکھی ہے کون ہے دیوالی مدینہ دی گلی چ جا رہے سونا جا نوجوان اتنا سونا کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ بخاری شریف دی شرح فرماندے نے کہ اپنے چہرے تے نقاب رکھدا سی اتنا سونا کیونکہ عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلوی فرماندے نے اتنا حسین ہے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے اتنا سونا کہ میرے نبی نو سونا لگا نام ہوتا دہیہ قلبی رات نبی کریم سجدے چ دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام دہیہ قلبی عرض کی تھی ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی عطا کر میں نے جنت دا وارث بنا دے گا رات نو دعا کی تھی صبح دہیہ قلبی روندے ہی آگے تے عرض کی تھی سونیا اے مدینہ دے قریب میرا گاؤں ہے 700 افراد دے قبیلے دا سرداراں پھلاں دے باغاں دا مالک تے نمبردار تے چودھریاں اپنے علاقے دا مینوں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے نبی پاک نے اللہ دی وحدانیت تے اپنی ختم رسالت دا اعلان سنایا عرض کی تھی میں کلمہ تے پڑھ لواں پر گناہ یہ نہیں کر کے آیا سونیا تیرے رب نے معاف ہی نہیں کرنا فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہدا کلمہ پڑھیا پھر رو رہے فرما ہن کیوں رونا ہے عرض کی تھی یا سید العالمین ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا فرمایا وہ بھی سنا عرض کی تھی میں اس قبیلے دا سردارہ کے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے آتے یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زاروں کے تاروں پہ آج بھی کئی ظالم لوگ ہیں نا کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہومن تے کہندے نے بڑا افسوس ہویا ہے تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی او ظالمہ تو بیٹی دے آمد تے افسوس کرنا تو تے کلمہ اس نبی دا پڑے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ہے سال اللہ نے قرآن چ فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور اللہ فرماتا میں جنوں چاہواں بیٹیاں دیواں جنوں چاہواں بیٹے دیواں اللہ نے قرآن چ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا
اللہ فرماتا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ فرماتا ہے کہ قیامت میں بچیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا میں نے کیوں ماریا سے اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا اور نوجوان میاں والی دا تو اخبارہ چ پڑھیا تے خبرہ چ سنیا جنہیں اپنی 7 دن دی بچی نو 5 گولیاں مار کے قتل کر دیتا اپنی بیوی نو آکھا پتر کیوں نہیں ہویا نوجوانوں پتہ چلے سو دور چ ضرورت ہے بیٹی دی شان بیان کیتی جائے کون ہے تے والی رو پہ تے جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ روو نا انہوں کہہ دیو کہ پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری دہیا پھر رو رہے فرمایا ہن کیوں رونا ہے عرض کیتی ایک گناہ اجے بھی یاد ہے وہ نہیں معاف ہونا فرمایا او بھی سنا عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں ہندوستان دے کسی ملک دور دراز علاقے چ کئی سال واسطے تجارت لے جا رہا بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھا دیئے تو کون ہے میں پوچھا تو کون ہے تیاں والے بیٹھے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے ایک بھائی اپنی بہن نو کدے جھڑک مارے نا تے بڑھیرا جا ابو تڑپ کے کہندے خبردار میری دھی نو جھڑکا نہ مارو اے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا اس ویلے تیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے او بڑی عید دن بھی آ جانا اے ویراں تو کپڑے نہیں مانگدیاں بڑے باپ کو مانگدیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ تیاں نو نہ نہیں کردے او یار اج بھی بیٹی پلو پکڑ لوے تے باپ چھڑاتے نہیں انہاں تیاں نو پیواں نال کو وکھرے جے مان ہوندے نے ناز ہی وکھرے جے ہوندے نے او بچی نو خورے کناں کو مان سی باپ تے کنیاں کو ڈیکا لائی بیٹھی سی جنہیں باپ اجے وکھیا بھی نہیں پر جو دائیا قلبی پوچھا نا تو کون ہے انہیں اپنا نام نہیں دسیا کہنے لگی میں ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں سے گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونیا میرے لباں جو نکل گیا یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ یکھا بچی لے میری علتہ نو جب مور لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی کملی والے بچی نو تھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی ہی ہے اپنی ماں دی جان ہے عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نول مل دی ہے اتنی پیاری بچی میرے خون لے کھولا مارے آؤں دل کی تا بیٹی نو سینے نہ لاواں پھر خیال آیا لوگ آئے اکھنا ہے سڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں بیوی نو آکھے نو تیار کر دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا ایدی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بی بی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والا جا رہے آؤ وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لیکن دی ہے بابا کتھے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں جدو لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کر دے رہے میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں بابا میں کہندی سا بابا ہونگے کھلونے لگے ہونگے میرے بابا جوڑے لگے ہونگے بابا ہونے منان کے جاواں گی ہاتھ جوڑ کے کہن لگی بابا کھلونے لے کے نہیں آیا ہو آجا کھلونے لے دے بابا نویں
جوڑے لے دے آجا نان کے چلنے ہو عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والے آ جنگلے آیا ہو بچی نو دھوپے بٹھا گو دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دو پٹے نال میرا پسینہ صاف کر دیئے مینو پانی پلان دیئے نالے کہن دیئے بابا چھوے آؤ جو بڑے سالان دت کے آیا آجا گھر چلنے ہو عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں اولادا والے ہو آج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے نے آج بھی دھیاں کیوں آدیاں راما اڑیک دیاں نے آج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگے جاؤ آج بھی دھیاں دوڑ کے پیوانو جپے مار لے دیاں نے عرض کی تھی کملی والے آن قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر کے دکا مارے آؤ بچی دیاں چیخا نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے آؤ نے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مارینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مارینا میں کھلونے نہیں مگدی بابا مارینا میں ایکو جوڑے چھ زندگی گزار دیوانگی بابا مارینا نان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونے میں مٹی پھلدہ رہے آؤ او بابا بابا کر دی رہی کملی والا میری راتاں دی نیند مک گئی آؤ تیرے دنہ دا آرام ختم ہو گیا آئی آج بھی رات نو لیٹنا ہو کرنا جو دیا بابا بابا تھیا بادھیں دیاں نے عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مارینا تیری بیٹیاں مار جاؤ پر جان دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا نہ مٹی پاندہ رہے انہیں آؤ سمان بل بکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہ دھیاں نو پیدا ہی کیوں کرنے ہیں کدو تک مرتیاں رواگیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آکے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ تھیاں مر چلیاں عرض کی تھی سونیاں بچی دفنے ہو گئی میرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسے آکھا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا پھر سن کے میرے نبی فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کر دے فرما جنہوں رب دو بیٹیاں دے وے تین دے وے فرما دو بہنہ دے وے فرمایا میری سننا سمجھ کے بیٹی تے بہن نل پیار کر کے دی شادی کرے فرمایا قیامت میں جنت چ میرے اتنا قریب ہوئے گا جوے شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی